جنت چالا مقام عطا فرمائے۔ جندیاں گلاں قرآن تو ود نے بے شک کرے، جندیاں گلاں مدنی مائی تو ود نے بے شک کرے۔ جے قرآن دی گل اچھی ہے، رسول اللہ دا فرمان اچھا ہے، تو مڑ انہوں دھیان نال بندے نو سننا چاہیدا ہے، آپ دیاں گلاں چھڑ دینیاں چاہیدیاں۔ ٹامی ٹلی وائی ہوئے تے او بندے نو نہیں باندھی، تے بندے ٹامی ٹلے ہوتے بمین تے او بھی کمیں ہورمیں جی گل ہوندی ہے۔ محفل پاک دے کچھ ادب ہوندین، اداب جڑین انہاں نو ملوز خاطر رکھنا پوندا ہے۔ میں اپنے ٹائم دے اندر گل نام ہی ہوئی تے میں میک چھڑ دے ساں۔ کم از کم بندہ سرکار دے ذکر پاک دی محفل دے وچ بوے تے بندہ انج بوے جویں سرکار چاہندے ہیں۔ جڑا سرکار دے فرمان نو آلہ مندا ہے او اپنے اگو جڑی خالی جگہ نو پر کر لوے۔ جڑا آندا بھی میری گل وادو ہے او بالکل نہ لے تے سرکار دے فرمان نو آلہ تے اچھا سمجھن والا بندہ خالی جگہ پر کرے۔ الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ الطیبین الطاہرین وعلی اصحابہ الہادین المہدین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل نفس ذائقۃ الموت۔ صدق اللہ العظیم۔ محبت نال پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ اللہ مومنہ نو دعوت دیتی ہے تے مومنہ پڑھنا ہے الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین۔ ایک شعر پڑھنے تے ایک گل کرساں، رل کے پڑھسو تے سارے حضور دے ثنا خاں بن جاسو، پتہ نہیں کیندی زبان دی وچوں نکلیا لفظ مالک دی بارگاہ دے اندر قبول ہو جائے، اپا ساریاں دا بیڑا پار ہو جائے تے اماں مرحومہ دے درجات بلند ہو جاویں۔ مدنی مدینے والیا نہیں سونا تیرے نال دا سارا زمانہ ہے گدا میرے سونے سارا زمانہ ہے گدا میرے سونے تیری آلدہ وسدہ روے سیدہ قدر آباد رہے ہے درد اگر یہ نہیں کوئی لجا پال دا جنہیں گرانا پال دا یہ نہیں کوئی لجا پال دا جنہیں گرانا پال دا۔ نہایت واجب الاحترام عزیز دوستو بزرگو،
لما چڑا ٹائم نہیں کہ بندہ کسی تفصیل جاوے ہکا گال کرنی ہے تے دل دے کناں نال سماعت کرے آئے اور سادہ کر دے. اللہ رب العالمین فرما رہا ہے کہ ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے. تو سم بول پوسو تے ثواب لب جا سی جان نہیں نکل دی جے سبحان اللہ آکھیاں نکلے تے اور کی لیندے ہو. فرمایا کہ ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے. اس تفصیل چی نہیں جاننے آئے موت دا ذائقہ چکھ کے جامنا کتھے پتہ ہی نہیں بول دے کیوں نے قبر جامنا ہے بولو نا پھر یاد کرو نا قبر نو جانا ہے قبر. اچھا مولا علی دا ایک کو فرمان سنا کے تے میں اجازت چاہنا. حضرت علی کرم اللہ وجہ الکریم تشریف فرمانے تے ایک بندہ آ گیا تے عرض کردہ ہے بھائی گال دے وچ گال لے تساں توجہ نال سماعت کرنا. عرض کردہ ہے یا علی بندہ مر کے قبر جائے گا سادہ کری بھائی بندہ مر کے قبر جائے گا مٹی کھا جائے گی کیڑے کھا جان گے. یا علی اللہ جو بندے تے اتنی محنت کیتی ہے فی ستتی ایام ثم استوى علی العرش 7 زمیناں تے 7 آسماناں نو بناوے تے لفظ کن دے نال بناندا ہے تے حضرت انسان تے اتنی محنت کیتی ہے سو کیا کیڑیاں دے سپرد کر دے سی مٹی دے سپرد کر دے سی. جے تساں سبحان اللہ ارشاد فرماؤ تے میں محنت عرض نہ کر دیاں کتنی محنت کیتی ہے. فرمایا خمر طینتن آدم بیدہی 40 صباحا 40 دے آپ دے ہتھاں نال مٹی نو گندا رہے ہیں. سوال پیدا ہو سکتا ہے ساڈا رب تے ہتھاں تو پا کے کیڑے ہتھاں نال مٹی نو گندا رہے ہیں. میں ایک قرآن دی آیت پڑھ کے پھر اگے گزرنا چاہنا. جس وقت میرے آقا علیہ الصلوۃ والسلام مکے تو ہجرت کر کے مدینے جاویں لگے تے مٹھی دے اندر کنکریاں لئیاں تے سٹیاں سارے ویندے بین بھی کنکریاں حضور نے سٹیاں نے. اللہ فرما رہے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما. محبوب جیڑیاں کنکریاں تساں سٹیاں اے کوئی تساں سٹیاں نے میں رب نے سٹیاں. فرماندہ 40 دے مٹی نو گندا رہے ہیں 40 سال اس انسان دے پتلے نو میں بڑا منتے لائن. جدہ پتلا بن گیا ہے نا فرمایا اپنی صورت تے پیدا فرمایا ان اللہ خالق آدم علی صورت ہی اپنی صورت تے پیدا فرمایا ہے. اتنی محنت کر کے کیڑے تے سپرد کر دے گا مٹی تے سپرد کر دے گا. میرے مولا علی نے فرمایا اے گل ان قرآن چو اندہ جواب دے ماں کہ عقلی دلیل دیاں آندہ یا لیے گل قرآن دے وچ فرمایا جمیع العلم فی القرآن کیڑا علم ہے جیڑا قرآن دے وچ نہیں بندیاں دی مات واج گئی ہے. آس گل دا حضور نو علم ہے ایس دا علم کوئی نہیں. قرآن نو سارے مندن کے سارا علم قرآن دے وچ. یہ قرآن اتریا کتھے نہیں بولنا تسا قرآن اتریا تے محبوب تے قلب اطہر تے اتریا ہے. موڑی وچو کوئی چیزاں شارٹ کٹ ہو گئی ہیں بھی کنہ آندہ علم ہاں کنہ آندہ کوئی نہیں. یہ سارا قرآن اترے آئے تے سارا علم بھی ہے. میں ان قرآن دے وچو جواب دے ہاں کہ عقلی دلیل یا علی قرآن اچو فرمایا موڑ سنو. حضرت یوسف علیہ السلام جدہ مصر دے بادشاہ بنے نا تے صدیہ وزیر خوراک نو بھائی 7 سال کچھ نہیں ہوں امنا گندم اکٹھی کر لا ہاتھ بن کے کھڑو گیا آندہ ہے اللہ دے سونے نبی سال نہیں کڑنا کڑنا 7 سال کی میں کڑھو ہے 7 سال نہیں کڑنا 1 سال ہی 7 سال کہنجے. فرمایا طریقہ میں دسنا جی میں کنک وڈنی ہوں انجے ہی رکھ لمنی ہے جیڑے دانے چاہی دیوے مال کے سٹے جو کڑ لائے. فرمایا جیڑا دانا سٹے دے وچ رہا نہ کیڑے کھامنا ہے نہ مٹی کھامنا. یا علی اے میری گل دا جواب ہے. فرمایا اگر دانا سٹے دے وچ رہا نہ کیڑے کھان گے نہ مٹی کھائے گی. فرمایا بندے دے دل دے اندر محبت اہل بیت ہوئے نہ کیڑے کھان دے نہ مٹی کھان دی. یاد رکھنا قبر دے اندر چلا جاونا ہے
کوئی ایسا بندہ نہیں جڑا قبر دے اندر نہ جاوے، ہر ایک نے قبر دے اندر جانا ہے، قبر دے اندر پتہ لگ جانا ہے آئے حضور دا غلام ہے، آئے منن والا ہے، آئے انمن نے پتہ لگ جانا ہے، ایتھے ہی نکھیڑا ہو جانا ہے۔ شاعر بڑی سونی گل کردا کی فرماؤندے نے قبر وچ فرق پے جانا اے خاصاں دا تے عاماں دا، قبر وچ فرق پے جانا اے خاصاں دا تے عاماں دا، کفن میلا نہیں ہونا محمد دے غلام دا، قبر وچ فرق